سنگیو، نہ حیاتی چ گال کڈھی آ، نہ کڈھنا تاں دل کردا اے۔ پر جت ویلے دی میں گل نہ سندا پیا بھئی حکومت آہدی آ، آ فوتگیاں تاں جیہڑا ٹکر نہیں پکاؤن دینا، ایہدے تاں پابندی لائی اے۔ جت ویلے دی ایہہ گل سندا سو، گال کڈھن والی تربیت نہیں، پر گال کڈھنا تاں دل سارا کردا اے۔ بھئی بندے دیاں پترو، تسی کم کرو اپنے۔ ایہہ پنجاب دیاں رسماں ریتاں تسی چھیڑدے کیوں گئے ہو؟ بھئی بوہے توں ہووے پراہنا۔ تے بندہ انہاں آکھیا بھئی جو کھانا ساڈے پیو دے گھر تے ٹکر جا کے چکوالوں کھاویں، کوٹ بندہ بیٹھا ہووے۔ آ بوری جو گئے ہو، ویکھو تے سہی بھئی پنجاب دیاں رسماں ریتاں ہن کے۔ ایہہ پنجاب تے پنجابی تاں اوہ لوگ ہن جیہدا گھر فوتگی ہو ونجے ہائی نا، سارے لوکاں چوں بکریاں ساجھیاں دے لیندا اے۔ پنجاب دی رسم ریت ویکھو تے سہی۔ بھئی جیہڑے بندے مکانی ہوندے ہن، لدا لے کے ہوندے ہن، بھارو ہوندا ای، 2 من دانیاں دے ہوندے ہن، پیپا گھیوا دے ہوندا ای، ترے مکاناں ہوندیاں ہن۔ ہکی دا مال کھجدا ای، دو ہن بچ ویندے ہن۔ جیہدی کوئی فوتگی ہو جاوے ہائی، 2 سال اوہدے تے بھکھ نہ ہی پوندی۔ پنجاب دی رسم ریت تے ایہہ آہی۔ تے تسی اج بھئی گلاں مکائیے۔ پنجاب دیاں رسماں ریتاں جیہڑیاں نا، آ میرا کھڑی بانہہ چیلنج آ۔ پنجاب دے وچ کوئی بھی ریت رسم ہووے، آ جیہڑی پنجاب دی ہووے، آ اجا کل دی نہ بنی ہوئی ہووے، میرے نال کوئی بہہ کے بندہ گن لوے، اوہ عوام واسطے فائدے والی ہوسی، سکھ تے سکھیائی والی ہوسی، اوکھیائی والی نہ ہوسی گئی۔ آ جٹاں تباہ تے پئی کردیاں نیں اس ملکاں نے تہاڈیاں برانڈاں۔ تے تسی آہدے ہو بھئی پراہنے نہ سامن دے ویے، پراہنے نیں پنجاب دی رسم تے ریت۔ تے جے ترے تسی ایہہ مکانا، مڑ پنجاب ہی مکاؤ۔ تے نہ ایہہ پنجاب کسے توں مکنا اے، نہ کسے نوں مکاؤن دینا اے۔ اوہ بندے جنہاں اپنے پیواں دے جنازے بھی کدی نہیں پڑھے یا بے وضو پڑھدے نیں، اوہ ریتاں بنیندے نیں تھلے کان۔ ایہہ میرا گل کرنے دا طریقہ نہیں، لیکن جت ویلے دی ایہہ گل پیا سندا سی نا، آ ہنجے کوڑ لگدی اے بھئی پنجاب دا چہرہ کے بناؤن۔ ایہہ پنجاب تے فوتگی تے ٹکر جیہڑا اے نا، کدی تھلے آ کے ویکھو نا، جیہدی فوتگی ہوندی آ، اوہ ٹکر پنجاب اور پنجابی کوئی نہیں پکاؤن دیندے۔ ایہہ آ اتلے جیہڑے پیوندی ہن نا یا ٹڈڑے ہن، ایہہ انہاں دے کم نیں۔ تے ایہو جیہاں سوچاں نہ سوچو، جیہڑے حکومت دے کم کرن والے نیں، اوہ کرو۔ ایہہ پنجاب نوں وسن دیو۔ ایہہ بڑا سوہنا تے سلکھنا صوبہ اے، تے اتھوں دے سارے رسم رواج بڑے ٹھیک ہن۔ تے ایہو جیہاں گلاں جیہڑیاں نا، ایہہ پنجاب دی اصل صورت نوں مسخ کردیاں نیں۔ انہاں جیون جان دیو، معافی دیو۔ وسدے رہو۔